خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أجعل الآلهة إلها واحدا إن هذا لشيء عجاب سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل صد احترام احباب بزرگوں اور بھائیوں، دنیا دے اندر جتنیاں شیاں اساں انساناں دے سامنے ہیں، بعض شیاں اے جائیں کہ جنہ دا اساں قرب چاہنے ہیں کہ اساں انہاں چیزاں دے قریب تھی ونجوں تے او ساڈے نیڑے تے قریب ہوویں۔ بعض اے جائیں چیزاں ای دنیا چ ہیں کہ جنہ تو اساں بود چاہنے ہیں، دوری چاہنے ہیں، اے ساڈے کول دور رہن تے اساں انہاں کول دور رہوں۔ وجہ کہ ہے کچھ شیاں دے بارے اے خیال رکھنا کہ اے ساڈے نزدیک ہوویں تے کچھ شیاں ساڈے تو دور ہوویں، اے ساڈا ذہن کیوں ہے؟ جیڑی شے دے اندر اساں نفع محسوس کرینے ہیں، فائدہ محسوس کرینے ہیں، ساڈا اے ذہن ہوندا ہے کہ اے شے ساڈے نیڑے ہونی چاہیے، اساں اس دے نیڑے ہو ونجوں۔ تے جیڑی شے دے بارے نقصان دا امکان ہوئے، نقصان دا اندیشہ ہوئے، نقصان دا خطرہ ہوئے، اساں چاہنے ہیں اے شے ساڈے تو دور ہوئے، اساں اس تو دور تھی ونجوں۔ میرا خیال ہے اس گل نال تہاڈا اتفاق ہو سی۔ لیکن اگلی گل، جیڑی شے دا اساں قرب چاہنے ہیں، جیڑی شے ساڈے نیڑے ہوئے، کیوں جو اس وچ ساڈا فائدہ ہے، ممکن ہے ساڈے ذہن دے اندر اے صحیح سوچ نہ ہوئے، جیڑی شے دا اساں قرب چاہنے ہیں ساڈے نیڑے ہوئے، فائدہ ہو سی، ہو سکتا ہے ساڈا ذہن غلط ہوئے، اون شے ساڈے واسطے نقصان ہوئے، تے جیڑی شے دے بارے ساڈا ذہن اے ہے کہ ساڈا اس تو بود ہوئے، دوری ہوئے، اے شے ساڈے تو پرے ہوئے، اساں اس شے تو پرے ہوں، ہو سکتا ہے اساں تا دوری چاہنے ہیں تے فائدہ ہوئے اسی چیز وچ۔ یعنی ساڈے دنیا دے اندر کہیں شے دے قرب دا یا بود دا، نزدیکی دا یا دوری دا جڑا معیار ہے، اے معیار ساڈا کامل معیار نہیں، مکمل معیار نہیں، پکا معیار نہیں۔ بعض شیاں اے جیاں ہوندیاں، اللہ قرآن وچ فرمایا ہے عسیٰ ان تحبوا شیئا وہو کرہ لکم عسیٰ ان تکرہوا شیئا وہو خیر لکم۔ تساں ہو سکدا ہے کہیں شے کو پسند نہ کریں دے ہوئے تے تواڈے حق وچ چنگی ہوئے،
تے تساں ایک شے نوں چنگا سمجھی پے ہو تے تواڈے حق کی جو چنگی نہ ہوے، یعنی جڑا سادہ معیار بنایا ہوا ہے اے معیار کوئی کامل تے مکمل معیار نہیں۔ اصل جیڑی شے دی نزدیکی، جیڑی شے دی دوری ہونی چاہیے، آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے خاص انداز نال ایک صحابی دے جواب دے اندر انہاں شیاں دی وضاحت کیتی ہے۔ تے تہاڈا میرا معیار غلط ہو سکدا ہے، ساڈے معیار وچ فرق لگ سکدا ہے، پر آپ صلی اللہ علیہ وسلم جیڑی شے دا معیار بیان فرما دیویں، آپ دے بیان وچ غلطی دا امکان نہیں ہو سکدا۔ وجہ کیا ہے کہ آپ دی جڑی دین دے متعلق، شریعت دے متعلق گفتگو ہوندی ہے او صرف اللہ کریم دی مرضی نال ہوندی ہے۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى۔ اگر اللہ کریم دی وحی دے ذریعے آپ گفتگو کرنا چاہیں دین دے متعلق، اپنی مرضی نال گفتگو نہیں ہوندی، رب العالمین دی قدرت دا اشارہ نال شامل حال ہوتا ہے۔ ان نزدیکی تے دوری والی گل ذہن وچ رکھے۔ آپ صلی اللہ علیہ وسلم دا ایک انداز سناواں۔ عن ابی ایوب ان اعرابیا عرض لرسول اللہ صلی اللہ علیہ وسلم وهو فی السفر۔ حضرت ابو ایوب رضی اللہ تعالیٰ عنہ بیان کریں، آپ صلی اللہ علیہ وسلم سفر تے ویندے پین، صحابہ کرام دی جماعت بھی نال، لشکری بھی آپ دے نال نال، سفر تے ویندیاں ویندیاں ٹردیاں چلدیاں ایک دیہاتی بندہ جڑا صحابہ کرام واسطے نواں بندہ آئی، تہذیب تے تمدن دا زیادہ واقف نہیں، آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے آئے دیہاتی بندہ تے آپ دی سواری دی لگام پکڑی اس چا۔ آج کوئی سردار ویندا پیا ہوئے، بادشاہ پیا ویندا ہوئے، کہ دے انتظامات ہونے نا بے رستے تے کوئی بندہ ہونا ہی نہیں چاہیے۔ کئی بار سارا اتفاق تھی اسلام آباد کئی گھنٹے ایسا رکے رہے بھائی فلانا سربراہ آ بھی ہے، اس واسطے روڈ بند تے سارے جہانہ دے سردار دیہاتی بندے نے جھاکا کیتا نہیں، آ کے سواری دی لگام چا پکڑی۔ بڑی جرت ہے جی، کیوں؟ دیہاتی بندے نو اے امید آئی کہ دوجا نال اے معاملہ کراں، کوئی ناراض ہووے تے بھاوے نہیں، آمنا دے لال نے اس میں دے انداز تے ناراض نہیں تھیونا۔ آپ دا اخلاق بھی مشہور ہے، سواری دی لگام پکڑیے تے آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے عرض کریں دے، اخبرنی بما یقربنی من الجنہ وَيُبَاعِدُنِي مِنَ النَّارِ۔ ہائی تا دیہاتی بندہ سارے کو زمیندار آورد نجمہ پڑھا اوپرے اوپرے سوال کریں نا، دیہاتی بندے دا سوال سنے دل دی تختیاں تے احباب میرے نوٹ چا کریں، سواری دی لگام پکڑ کے عرض کریں دے آمنا دلال صلی اللہ علیہ وسلم، او شے میں کو دسو کہ جیری شے تے عمل کرن نال میں جنت دے نیڑے تھی ونجاں تے جہنم تو پرے تھی ونجاں۔ بڑی گل ہے جی، اساں تا دنیا وچ کہیں شے دی نزدیکی چاہنے ہیں، او بندہ دنیا دی نزدیکی نہیں چاہتا، جنت دی نزدیکی چاہتا ہے۔ اساں دنیا وچ بہت ساریاں چیزاں تو پرے تھیونا چاہتے ہیں، وہ دنیا دی چیزاں تو پرے تھیون دا راز نہیں پوچھدا۔ یباعدنی من النار، اللہ دے محبوب او جی شے میں کو دسو، او جی عمل میں کو دسو کہ جیڑا عمل اپناون نال، جیڑا کم کرن نال میں جہنم دی بھا تو دور تھی ونجاں، جنت دے نیڑے ہوواں جہنم تو دور۔ بڑا اونچا سوال ہے جی،
یہ سوال ہی کہ نہیں سنا نہیں دیہاتی بات سبحان اللہ. ایک اور جملہ سنا ہے آپ صلی اللہ علیہ وسلم دا جواب سناون تو پہلے ایک گل سنے توجہ نال احباب. اخبرنی بما یقربنی من الجنہ ویباعدنی من النار. او شے دا سوال کرے دے کہ جن دے نال میں جنت دے نیڑے ہواں تے جہنم تو پرے ہواں. جملہ احباب دی توجہ. واقعی جنت ہے اے جئی جا جن دے نیڑے تھیونا چاہیے تے واقعی جہنم ہے اے جیاں مقام جن دے تو پرے تھیونا بہتارے. سوال ٹھیک کیتا سی. جنت دے نیڑے ہونا بہتارے تے جہنم تو پرے ہونا بہتارے. جنت دے نیڑے ہونا کیوں چنگا ہے؟ بڑیاں قرآن چ نعمت آئیاں پہ اگے سنے دا ایران آج ایک صرف اشارہ. آپ صلی اللہ علیہ وسلم دی مجلس لگی ہوئی ہے. اے جنت دے نیڑے ہونا دا شوق تانوں سناون لگا. کیوں جنت دے نیڑے ہونا چاہیے؟ کیوں سوال کیتے دیہاتی بندے؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے اے میرے ساتھیو تانوں پتہ بھی ہے کہ نہیں جڑے جنتی جنت پہنچ وے سن رب العالمین دی طرفوں مکان تے محلات تے کوٹھیاں نصیب تھی گئیاں باغات مل گئے. سب تو پہلے جنتیاں نو اللہ دی طرفوں تحفہ کرا ملنا ہے. صحابہ شوق کرے نن اللہ دے محبوب کے جیاں تحفہ کے شے وی کھاون دی. سب تو پہلے کھاون دی کیڑی شے مل سی جنتیاں نو؟ ہن اے گل ہے کہ سنی ہوئی ہن نہ کریں دے ہن نہ کریں دے بس جنتیاں نو سب تو پہلے کیڑی شے مل سی کھاون دی؟ اے کدا سنی ہوئی؟ اگر سنی ہوئی تو میں نہ سنے دا. یہ نہیں سنی تو آکھو جا سنا چا. ٹھیک اللہ صحابہ بڑے شوق نال سننے اللہ دے محبوب پہلی پہلی کیڑی شے ملنی ہے جنتیاں نو کھاون دی. آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے جنتیاں نو جنت داخل کرن تو بعد اللہ ساری زمین نو روٹی چا بنے سی تے سب تو پہلے یہ روٹی کھاونی ہے جنتیاں نے. اے جڑی زمین ہے یہ روٹی بنوے سی. حیران نہ تھی وے جیڑا رب العالمین اس زمین وچوں ساڈے کھاون واسطے قسم قسم دے میوے پیدا کر سکدا ہے قسم قسم دیاں فصلاں پیدا کر سکدا ہے باغ و بہار تے گلستان پیدا کر سکدا ہے. جے کر اللہ بناون تے آوے تاں جنتیاں دی خوراک واسطے ساری زمین نو روٹی بھی بنا سکدا ہے. قادر جو ہویا تے اے سوال نہ کرے کہ اسا روٹی کھاون لگدے ہیں ذرا جے ریت ہوے مٹی دے ذرے ہوون بندے دا دل بھی نہیں کرے دا نیوالا کھاون واسطے. یہ سوال نہیں کرنا. کیوں؟ رب العالمین ساری زمین نو روٹی چا بناونا ہے. مٹی والی تاثیر اللہ ختم کر چھوڑے سی. مٹی دے زراعت والی تاثیر وچ نہیں راونی. اللہ کریم جے کر بناون تے آوے تا مٹی دے زراں دی مٹی دے چھوٹے چھوٹے جڑے نظر دے پے انہاں کنکر رب العالمین انہاں دی تاثیر ختم کر کے انہاں نو روٹی والا ذائقہ دے سکدا ہے. اللہ قادر ہے. اللہ آپ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا ہے سب تو پہلے جنتیاں نو جڑی خوراک ملنی ہے رب العالمین ساری زمین نو روٹی چا بنے سی تے جنتیاں دے سامنے پیش کرے سی. جنتیو تناول کرو اے میں رب العالمین دی طرفوں پہلی پہلی تہاڈی مہمانی ہے. اللہ دے محبوب بیان بیٹھے کرے نہیں تو پتہ لگے جو ایک یہودی آ گیا ہے حضرت موسیٰ علیہ السلام تے نازل ہون والی تورات شریف نو منن والا آ کے عرض کرے دے آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم مسلمان نہیں یہودی مذہب نال تعلق رکھن والا بندہ ہے. آمنہ دے لال اے تا بیان پہ فرمے دیو زمین دی اللہ روٹی چا بنے سی جنتیاں دی سب تو پہلی خوراک واسطے. پر آمنہ دے لال میں تانوں دساں کہ جنتیاں نو سب تو پہلے سالن کیرا ملنا ہے.
آپ نے فرمایا تو دسے نے کیا دس ہوں یہی سنا سالن کے رامل اللہ آپ صلی اللہ علیہ وسلم سن دین یہودی بیان کرن لگے اللہ کریم دے پچھلی آسمانی کتاب وچ لکھا ہوئے آمنہ دلال کہ اللہ کریم زمین دی روٹی بنا کے جنتیاں نو سب تو پہلے جڑا سالن پیش کرے سی زمین اپنی قدرت کاملہ دے نال تریجا درخت پیدا چا کرے سی اے جڑے دیکھ سی تریجے درخت دی چھاں تا دوجے نالوں وی زیادہ ہے تے بڑا خوشنما میویاں نال بھرا ہویا عرض کرے سی رب العالمین مہربانی چا کر مینوں اجازت چڑے میں تریجے درخت دی چھاں تلے وج باواں اللہ فرمائے سی تے تا وعدہ کیتا ہی میرے نال اور کچھ نہ منگساں کہ اللہ ایک باری مہربانی نہ وعدہ ہو نہ منگ سے وعدہ کر کہ اللہ وعدہ ہے پکا کہ بالکل پک کے اور کچھ بھی نہ منگساں جیرے ویلے تریجے درخت دی چھاں تلے ونج باسی رب العالمین جنت نو سامنے چا کرے جیرے ویلے جنت دی نظر پوسے سو وہ پچھلیاں چھاواں بھول ویسن اکسی اللہ مہربانی کر اجازت چڑے میں جنت دے بوئے تے تونج باں اللہ فرمائے جی تین تو وعدہ کیتا ہی میرے نال اور کچھ نہ منگساں مولا خلافی پیا کرن کہ اللہ اور کچھ نہ منگساں بوئے تو نہیں تا پڑھن دے اللہ فرمائے سی چلو اجازت اتو جو اللہ دی مرضی نہیں آ رہو سی اللہ فرماسی جنت دے دروازے دے نیڑے وانج اے ہولے لوے دیا جنت دے دروازے دے نیڑے جرے لے سی تے دیکھ سی اندر نظارے اللہ اللہ حیران باغ بہار صحابہ کرام مرد کرن اللہ دے محبوب جنت دیاں جڑیاں محلہ دیاں دیواراں ہونیاں انہاں دیواراں دے اندر میٹیریل کیڑا استعمال تھی ہونا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا جنت دے محلہ دی دیواراں دی ایک اٹ چاندی دی دوجی اٹ سونے دی گارا کے رونے اللہ دے محبوب اکھے گارا نہیں ہونا کستوری ہونی ہے گارے دی جگہ کنکریاں بھی ہو سن کہ نہیں ہے کہ موتی پھیلے ہوئے ہو سن نہراں چلدیاں پیاں ہو سن چار قسم دیاں نہراں چلدیاں پیاں رب العالمین نے سورہ محمد دے اندر منظر بیا صلی اللہ علیہ وسلم سورۃ دنا سورۃ محمد 26واں پارہ اللہ نے چار قسم دی نہراں دا تذکرہ سنایا ہے فرمایا مثل الجنۃ التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفى آیت نمبر 15 سورۃ محمد صلی اللہ علیہ وسلم دے 26 پارہ اللہ فرمے دے جری جنت دا وعدہ دیتے میں تقوی رکھن والے لوگ اللہ دا ڈر دل وچ رکھن والے لوگ جری جنت دا وعدہ دیتے میں اس جنت دا حال میں اللہ تو سن گنو چار قسم دیاں نہراں چلدیاں پیاں پہلی قسم دیاں نہراں پانی دیاں تے پانی بھی کہنیاں غیر آسن جڑے پانی دا رنگ بھی تبدیل نہیں تھیونا جڑے پانی دی شکل بھی تبدیل نہیں تھی ہونی جڑے پانی دا ذائقہ بھی تبدیل نہیں ہونا جڑے پانی دی خوشبو بھی تبدیل نہیں ہونی دنیا وچ مٹی ونج پوے پانی وچ ترک میں داؤ دے ذائقہ بدل میں داؤ دے غیر آسن جنت دے اندر جڑی پانی دیاں نہراں چلدیاں پیاں خوشبو بھی تبدیل نہیں تھی ہونی رنگ بھی تبدیل نہیں تھی ہونا ذائقہ بھی تبدیل نہیں تھی ہونا اللہ دوجی قسم دیاں نہراں اکے منہار من لبن لم یتغیر طعمہ دودھ دیاں نہراں چلدیاں پیاں دودھ بھی کہنیاں واہ پروردگار تیری قدرت کاملہ تو قربان ویاں جڑا پروردگار دنیا دے اندر جانوراں دے تھناں وچوں دودھ پیدا کر سکدا ہے دودھ دیاں نہراں تھناں وچوں چلا سکدا ہے او رب العالمین جنت دے اندر بغیر ڈنگراں تے جانوراں دے دودھ دیاں نہراں وی وہا سکدا ہے ڈنگر کونی نہراں اللہ تے لم یتغیر طعمہ
دنیا تے دودھ پیارا وے ذائقہ بدل ویندا ہوندا ہے فریج چ رکھو تازہ دا پیارا سی پر ذائقہ او نہیں رہندا فرمایا لم یتغیر طعمہ دودھ دیاں نہراں ہی چلدیاں پیاں تے دودھ دا ذائقہ ہی تبدیل نہیں ہونا ونہار من خمر لذت للشاربین شراب طہور دیاں نہراں چلدیاں پیاں بڑی لذت تے سونی اس شراب طہور وچ جنتی جتنی زیادہ پیندا ویسی دل اتنا زیادہ شیشے تو زیادہ پاک تے صاف تھی دا ویسی نمبر 4 ونہار من عسل مصفا ماکھی دیاں نہراں چلدیاں پیاں تے ماکھی بھی بغیر مشیناں دے اللہ دی قدرت نال صاف کیتا ہویا اے دیکھ سی نا بندہ جھاتی پیسی گل یاد ہے نا وہ جڑا پہنچا کھلا کنارے اکسی اللہ مہربانی چا کریاں جی اجازت دے میں لت اندر چا رکھاں اللہ فرمیسی تے وعدہ تا کیتا ہی میرے نال اور کچھ نہ منسا پروردگار جی اندر لت رکھن دی اجازت دے بگڑنا تا تیرا کچھ نہیں اثر تا کچھ نہیں اللہ کریم فرمیسی اے ہی وے آخری بندہ جنت منجن والا رب العالمین فرماونے او بندہ جڑی جنت وچ تو قدم رکھنا چاہے میں اللہ کریم جتنی ساری دنیا ہے او دنیا دے برابر تینوں جنت دا ٹکڑا پیا دینا نبی علیہ السلام مسکرا پین صحابہ حیران تھی کہ دیکھ دین اللہ دے ماں مسکرا دے کیوں کہ اللہ کریم فرماونے بندہ گو اکسی توجہ بندہ گو اکسی اللہ ساری دنیا دے برابر جنت میں گڈے میں کہ جیا اے تا آخری جنتی ہے اللہ میرے نال مذاق تا نہیں کروں توجہ بندے آخرے اللہ میرے نال مذاق تا نہیں کروں دنیا دے برابر جن میں تا آخری جنتیاں کمالا والے تا پہلے ٹر گئے درجیاں والے تا پہلے اندر چلے گئے کہ ہاں رب العالمین دے محبوب پیغمبر فرمینے نا اے جنتی دی گل سن کے رب العالمین بھی مسکرا پوسی میں آمنا دلالتاں بھی مسکرا پیاں خیال کرے اللہ دا مسکراونا ایویں نہیں جویں اساں مسکرانے ہونے ہیں جے بندہ انجار چ سمجھے تا اسلام دے دائرے وچ جویں نکل ویسی جویں اللہ دی شان دے لے کے اویں مراد ہے کیویں پتہ نہیں مسکراونا ہونا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمانے اللہ خوش ہو کے فرماونا ہے او جنتی بندہ حیران پیا تھی نے کہ دنیا دے برابر جنت میں اللہ دنیا دے برابر بھی جنت پیا دینا اس دنیا جائیں 10 گنا جنت اور بھی تیرے نا تے پیا لکھے نا آپ فرمائیں اے تو ہونا ہے آخری جنتی جو دنیا تے 10 گنا دنیا تو زیادہ بڑی جنت ہے اللہ تے جڑے ہونے اعلی درجات تے کمالاں والے جنتی انہاں دی شان کے پوچھدے ہو اخبرنی بما یقربنی من الجنہ اللہ دے محبوب سواری دی لگام پکڑی کھڑے دیہاتی بندہ او پچھلی گل یاد ہی نا اللہ دے محبوب او شے مینوں دسو جیڑی شے مینوں جنت دے نیڑے چا کرے کیوں جنت ہے اے جیاں مقام جہدے نیڑے تھیونا چاہیے ویوبا اے دونی من النار اے جئی شے مینوں دسو جیڑی جہنم دی بھا تو مینوں پرے چا کرے واقعی جہنم دی بھا ہے اے جئی جس تو پرے ہونا بہتر ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ دنیا دی آگے جیری جہنم دی آگ اس تو 69 گنا زیادہ تیز ہونی ہے آپ فرمائیں بختی اٹھا دے برابر جہنم دے اندر سپ تے اجدہا ایک واری جڑا اجدہا تے سپ جہنمی نو ڈنگ مرے سی آپ فرمائیں 40 سال تک جہنمی اون ڈنگ دا اثر محسوس کریں دارا سی تے جڑے اللہ نے وٹھوئے بنے جہنمی چ آپ فرمائیں وڈے وڈے خچراں دے برابر جنہیں وڈا خچروں دے ایک واری جے وٹھوئے ڈنگ مرے سی 40 سال تو جہنمی نو دا اثر محسوس ہونا ہے
واقعی جہنم تو دور ہونا ہی بہتر ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جہنمیاں دی خوراک کیڑی ہونی ہے. رب العالمین دا قرآن بھی گواہ ہے. ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابسین فیہا عقابا. غساق جہنمیاں دے وجود وچوں جڑی پیپ نکلنی ہے، پیپ پیپ جڑی نکلنی ہے، جے کر کے جہنمی بھاوے سر سر چیخاں ماریاں. رب العالمین دے قرآن دا مقام سنے. سورت دا نام سورت الاعراف. میرے سامنے مالک کے کائنات دی لا ریب کتاب اللہ نے منظر بیان کیتا ہے. 8واں سپارہ سورت الاعراف تے آیت نمبر 50. ونادا اصحاب النار اصحاب الجنہ ان افیضوا علینا من الماء او مما رزقکم اللہ. جہنمی چیخاں مرے سن تے جنتیاں دے سامنے فریاداں کرے سن. جنتیاں نو آکھ سن او جنت والیو افیضوا علینا من الماء کچھ پانی دے قطرے ساڈے تے بھی سٹو چا. جنت دے پانی دے کچھ قطرے ساڈے تے بھی پلڑ چھوڑو. مما رزقکم اللہ یا جیرے کھاون دیاں چیزاں اللہ کریم نے تانوں دتیاں شیاں آپ کھا چھوڑو کھلڑ ساڈو وا چھوڑو. ہو سکدا ہے ساری خوراک دا انتظام تھی ویندا ہووے. اللہ اللہ تے اگو جنتیاں جواب دے ہوئے کالو جنتی جواب دے سن او جنت دے پانی دا گھٹ منگن والے ہو جنت دے میوے دے چھلڑ منگن والے ہو. ان اللہ حرمہما علی الکافرین. تساں جے نا شکرے لوگاں دے اتے اللہ نے پانی تے میوے والی دوہے نعمتاں حرام کر چھوڑیاں. جی مردے ہیں تساں لگا ہوئے بھوک لگی ہوئی ہے. اللہ فرماونے جنتیو تساں کوئی شے نہیں سٹنی چھلڑ نہیں سٹنے پانی دے قطرے نہیں سٹنے انہاں دے اتے انہاں دے کھاون تے پیون دا انتظام میں اللہ کریم کرے نا. جہنمیاں دے وجود سرسن جری وچوں پیپ نکلنی ہے. رب العالمین حکم نے میں فرشتے ہو اے جہنمیاں دی پیپ کٹھی کر کے انہاں نو پلاؤ. قطاماہم مرکدی تے کھول دی ہوئی پیپ منہ کھول کے اندر گڑکائی ویسی آدھرا پار تے کب کے تے باہر نکلا سی. ان شجرۃ الزقوم تے کھاون واسطے زقوم دا درخت. آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا او جڑی پیپ پلائی ویسی جہنمیاں نو ایک جے کر پیپ دا ڈول دنیا دے اندر پلے دتا ونیا تے دنیا دی قیامت ہونی ساری پیون والی چیزاں بھی بدبودار تھی ونجے نا. کھاون واسطے زقوم ساری دنیا اس دا نمونہ تھوڑ دا تھوڑ دا بوٹا جڑے ویلے خوراک منگسن تھوڑ دا درخت زقوم کب کب کے انہاں دے منہ وچ دتا ویسی. آپ فرماتے ہیں جے کر زقوم دا ایک ذرہ بھی زمین تے سٹ دتا ونجے ساری چیزاں دے اندر گندگی ہی گندگی پھیل ونجنی ہے. جہنمیاں دا رومنی تو کو سنائی ونجا. آمنہ بلال صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں روشن جہنمی روشن روشن رامان کیسٹ ہاؤس نیو لاری اڈا کرور کوٹ. رخساراں دے اوتے نالیاں پک ونجنیاں نشان پک ونجنے آنسواں نال تے جے ویلے روندے روندے پانی اکھیاں دا مک ونجنا ہے. آپ فرمیندے اکھیاں وچوں خون جاری تھی ویسنے خون جاری تھیندا تھیندا
خون جاری تھی نال زخم تھی ونجنے نا آ فرمین ود زخم لو من لگ ویسی انیار روندے تے چیخ دے رسن جہنمی لیکن رب العالمین دے دربار وچ جڑے دعائی کرن لگ سن تے کہ آکسن سورۃ المؤمنون 18واں پارا ربنا اخرجنا منها فإن عدنا فإنا ظالمون آیت نمبر 107 سورہ المؤمنون 18واں پارا اللہ ایک باری سانو جہنم وچوں کڈ چا ایک باری مولا چلے اللہ فإن عدنا فإنا ظالمون یہ وقت سا تیری نافرمانی والے کم کیتے تے بڑے ظالموں سوں اللہ جواب دے نے کالک سو فیھا ولا تکلمون چپ کر کے پے رہو جہنم وچ میں اللہ نال گل وی نہ کرو میں تہاڈی گل سننا ہی نہ چاہندا سمجھے ذرا میرا پہلا عنوان دیہاتی بندہ آپ صلی اللہ علیہ وسلم دی سواری دی لگام پکڑی کھڑے حدیث یاد ہے نا وہ پچھلا عنوان ذہن چ رکھا ہے صحابہ حیران تھی لگام پکڑ کے عرض کرے دے اللہ دے محبوب اخبرنی بما یقربنی من الجنہ ویبعدنی من النار اللہ دے محبوب او شے مینوں دسو جڑی جنت دے مینوں نیڑے کر دے کیوں جنت ہے ایجیاں مقام جاندا نیڑے ہونا بہتر ہے ویبعدنی من النار ایجیاں مینوں عمل دسو ایجیاں طریقہ دسو کہ جہنم دی بھاں تو میں دور تھی ونجاں او مینوں جہنم دی بھاں تو پریشان کرے واقعی جہنم ہے ایجیاں مقام جاندا پرے ہونا بہتر ہے جویں تانوں مثالاں جا سنائیاں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میرے ساتھیو سن دے پہ ہو جی آپ نے فرمایا قد وفے کا میرے سمجھدار ہے بیٹھے نا جمعہ پڑھنے وہ ذرا ذہن آگے کریں قد وفے کا فی روایت قد ہو دیا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میرے صحابہ سنو اللہ پاک نے ای دیہاتی بندے نو کیویں چنگا سوال پوچھن دی توفیق دیتی ہے چاستا ہی نہ سوال پوچھنے ہاں لوگ غیر ضروری سارے کو سوال ودے پوچھتے ہوں سوال او کرنے چاہیے جنہ دا تعلق ہوئے انسان دی آخرت آخرت سمجھ منجے قد وفے کا بڑی سونی توفیق دیتا کیویں سونا سوال پوچھا آپ نے فرمایا اللہ دا بندہ سوال دوبارہ دوہرا دوجی بار سوال دوہرایا ہے کیوں تاکہ سارا دی توجہ تھی ونجے آپ نے فرمایا ہوں سن تو میرے کو پوچھنے جنت دے نیڑے کیویں تھی سو جہنم تو پرے کیویں ہٹساں قال النبی صلی اللہ علیہ وسلم ہوں توجہ ہے نا کال کا جواب آیا نہیں تعبد اللہ ولا تشرک بہ شیئا آپ نے چار شیاں بیان کیتیاں جواب وچ چار ترتیباں تیرے سامنے عرض کرنیاں جے جنت دے نیڑے ہونا چاہنے جہنم دی بھاں تو پرے ہونا چاہنے آپ پہلی چار گلاں وچوں پہلی گل دیہاتی بندہ تعبد اللہ عبادت کرے تا صرف اللہ دی عبادت دے اندر کینوں بھی شریک نہیں بناونا ولا تشرک بہ شیئا تے اللہ دی عبادت نال بھائیوال نہ پیا بناویں ولا تشرک بہ شیئا اللہ دی عبادت دے اندر کینوں بھی شریک نہیں بناونا تے عبادت دیاں قسمت التحیات للہ والصلوات والطیبات زبان والی عبادت بھی صرف اللہ واسطے جسم تے جان والی عبادت بھی صرف اللہ واسطے تے بندے دی مال والی عبادت بھی صرف اللہ کریم واسطے زبان والی عبادت جنہیں سورت فاتحہ دے اندر وعدہ کریں نے ایاک نعبد و ایاک نستعین اللہ عبادت بھی صرف تیری کریں نے تے مدد بھی صرف تیرے تو منگدے ہیں احباب ذہن حاضر ہی نا
ایک پوائنٹ دسن لگا، زبان نال مدد منگنا عبادت کہ نہیں؟ چپ کر گئے ہو. زبان نال مدد اللہ تو منگنا عبادت نہیں ہے؟ عبادت ہے. ایاک سورۃ فاتحہ کو سمجھو نا، ایاک نعبد، اللہ صرف تیری ہی عبادت کرنے ہیں. عبادت صرف کہہ دی اللہ دی. ہن سمجھا نظر سمجھے مستقل جڑے جمعہ پڑھ دے نا احباب، ایاک نعبد اللہ صرف تیری عبادت کرنے، جڑے ویلے عبادت دا وعدہ کیتا اسے مدد تا وچ آ گئی، مدد تا وچ ود ایاک نستعین آکھن دا کی فائدہ؟ ایاک نستعین تا وچ آ گیا ہے. سوال سمجھ نہیں آیا؟ سوال سمجھے سو تا جواب سمجھا سی. مدد منگنا عبادت تے جڑے نے وعدہ کیتا اسے ایاک نعبد اللہ صرف تیری عبادت کرنے تو مدد منگنا تا وچ آ گیا. بس ایاک نستعین وکھرا آکھن دا کی مطلب؟ سوال سمجھ آیا نا؟ ہن جواب سمجھا ہے ذہن حاضر. ایاک نعبد اللہ صرف تیری عبادت کرنے رسوں، عبادت دے اندر مدد منگنا تا آ گیا ہے. بس ایاک نستعین آکھن دا کی مطلب جو مدد ہی تیرے کول منگدے ہیں. ہائے قربان ونجا رئیس المفسرین حضرت مولانا حسین علی واں بجروی اللہ دیاں کروڑاں رحمتاں میں انہاں دی روح دے اوتے بڑا سونا انداز سمجھایا اینے. ایاک نعبد اللہ تیری ہی عبادت کرنے، اگوں آکھدے پے ایاک نستعین تے مدد بھی صرف تیرے تو منگدے ہیں. کہ مطلب اللہ جے کر تیری امداد ساڈے نال نہ ہوئی تا تیری عبادت اساں کر سکڑی نہیں. راز کی ہے تاڈو جیوارا کا سیا کنستعین اللہ جے کر تیری امداد شامل حال نہ ہوئی تا تیری خالص عبادت ساڈے تو نہیں تھی سگڑی. اے جڑیاں عبادتاں کرے دے پے ساڈا اپنا کمال نہیں، تیری خالص عبادت وچ امداد تیری ہے. حضرت سلطان العارفین بھی فرما گئے نا، باؤ سلطان رحمت اللہ علیہ فرمین نہ میں سیر نہ پاچھٹا کی تے نہ پوری سر ساہی ہوں، نہ میں سیر نہ پاچھٹا کی تے نہ پوری سر ساہی ہوں، نہ میں تولا نہ میں ماسا ہن گل رتیاں تے آئی ہوں، رتی ہواں من رتیاں تلا تے او بھی پوری نہیں ہوں، وزن تے تول پورا ون ہو سی باہو، وزن تے تول پورا ون ہو سی باہو، جدا ہو سی فضل الہی ہو. کم بننے تا اللہ دے فصلہ پیدا کرنا اللہ، ڈنگر پیدا کرنے والا اللہ، انہاں دے تھنا وچوں خالص دودھ پیدا کرنے والا اللہ، تے حصے کڑے دیو اللہ دے نال غیراں دے. ایو تا شرک ہے، حصے غیراں دے حصہ اللہ دے نام دا کڈھیا تے ثواب بزرگاں دی روح نوں دتی رکھیا. اے جائز نہیں، ثواب ہی تھی ویسا انہاں دو ثواب اللہ پہنچا دیویاں تے بندے دا اپنا ثواب بھی اللہ گھٹ نہیں تھی ونڈے ونا. زبانی عبادت بھی اللہ واسطے، جسمانی عبادت بھی اللہ واسطے، رکوع ہوے سجدہ ہوے قیام ہوے طواف ہوے وجود نال التحیات دی شکل بنا کے باونا ہوے اے بھی للہ. چلو ہور قرآن دا انداز سنی منجے. فرمایا میرے محبوب انا آتینا کل کوثر فصل لے ربک وانحر ان شانئک هو الابتر. میرے محبوب اسا تانوں کوثر دتے، خیر کثیر دتی ہے، ہر شے تیری خیر ہی خیر. قرآن مل گیا ہے خیر کثیر، حوض کوثر خیر کثیر، جنت خیر کثیر، تاری امت خیر کثیر، کثیر ہی کثیر. فصل لے ربک، نماز پڑھے میرے محبوب صرف پروردگار واسطے. نماز جدو عبادتاں کٹھیاں تھی گئیاں، زبانی عبادت بھی کچھ پڑھنا ہوندے کچھ کرنا ہوندے، اے دوہے عبادتاں لے ربے کا.
میری سواری دی لگام پکڑنے والا دیہاتی عبادت اللہ دی کریں، اللہ دی عبادت کہنو شریک نہ بناویں. جاگتے بیٹھے ہو. قرآن دا مقام سنا ہے. آج کل گرمیاں بڑا ٹائم ہے، خیال کرے. عطاء المحسن شاہ صاحب بخاری ہن فوت ہو گئے، انہوں نے ایک بندے گھڑی جی کھائی کہ حضرت جمعہ پہ پڑھیں گے نا کہ ٹائم تھی گئے. سنتے بیٹھے ہو کہ شاہ صاحب ٹائم تھی گئے. انہوں نے فرمایا تیری موت دا. اس نے شاہ صاحب ایک کمال ہے، ایک جواب ہے. عطاء محسن شاہ صاحب فرمایا موت دا ٹائم وہ ہے جس سے اگا پیچھا تبدیلی تھی سکتی، باقی ہر ٹائم ہی تھی سکتی ہے. آرام نال بیٹھ سنتے پے ہو. ہاں موت دے ٹائم ہی تبدیلی نہیں تھی سکتی، نہ اگا تھی ہونا نہ پیچھا، باقی ہر ٹائم ہی تبدیلی ہو سکتی ہے. خیال کرے. اللہ اللہ توجہ. رب العالمین دا قرآن اللہ کریم فرمانے ما کان للمشرکین ایامروا مساجد اللہ. سورۃ انا سورۃ توبہ. قرآن تیرے انداز تو قربان ونجا، اے میرے سامنے سورۃ توبہ کھلی ہوئی ہے. رب العالمین فرمائیں ما کان للمشرکین ان یامروا مساجد اللہ. آیت نمبر 17. مانا کرو مارکا تکڑے بیٹھے ہو، مانا کرو اللہ واسطے فتوے میرے تے نہ لوے. مقابلہ کرنا ہونے تا قرآن نال مقابلہ کرے تے مانا گھرج من کے جری کھے. داواں پارا سورۃ التوبہ تے آیت نمبر 17. ما کان للمشرکین ان یامروا مساجد اللہ. اللہ کریم فرمائے دے مشرکاں نو اجازت نہیں جو اللہ دیاں مسیتاں بناویں. مسیتاں بناون دی اجازت مشرکاں نو نہیں. اللہ مسیتاں کون بناوے کہ انما یامر مساجد اللہ. او مسیت تعمیر کرے من آمن باللہ، من آمن باللہ جدا یقین ہوئے اللہ نال. مردیاں نال جدا یقین ہے انہوں مسیتاں بناون دی لوڑ. دربار بنے دے تا بے شک بناوے، مزار بنے دے تا اون دی مرضی، آستانے بنے دے تا اون دی مرضی. مسیتاں کون بناوے من آمن باللہ والیوم الاخر. قیامت نال جدا ایمان ہوے واقام الصلاۃ نماز دا بھی پابند ہوے او مسیتاں بناوے. وآت الزکاۃ زکات دیون دا پابند ہوے او مسیتاں بناوے. جگ دے بیٹھے ہو. اگلا جملہ سنے حباب آکھے ولم یخش الا اللہ. مسیت او بناوے جڑا اللہ تو سوا ڈردا کہندے تو نہ ہوے. ہاں سن دے پے ہو. استاد جی مٹھا ہاتھ رکھا ہے. ہائے انہوں پہلے سوچنا چاہیے یہ محلے والا میں خوش کرنا ہے مسیتاں نہ بناواں، یہ علاقے دا لحاظ کرنا ہے مسیتاں نہ بناوے. او مسجد بناوے لم یخش الا اللہ. کہندے تو ڈردا ہوے جرا اللہ تو ڈردا ہوے، اللہ تو سوا کہندے تو نہ ڈردا ہوے. تے جیندے دل ڈر ہوے محلے والا دا، علاقے والا دا، قصبے والا دا، انتظامیہ تے حکومت دا، اونوں چاہیے مسجد نہ بناوے. کیونکہ مسجد دے اندر حق دا مسئلہ بیان تھی سی، حق دا جتھا بیان تھی وے اتھا مخالفتاں تھی دیاں وی ہوندیاں. ادھر آ ستمگر ہنر آزمائیں تو تیر آزما ہم جگر آزمائیں. اچھا مسجد کون بناوے جڑا ڈردا کہندے تو ہوے صرف. اچھا عجیب گل ہے احباب. بناون والا اللہ تو سوا کہندے تو نہ ڈردا ہوے تے امام خطیب مسجد دا او ہوے جڑا ہر تو ڈرا کھلا ہوے. یہ کیوں بھائی؟ نا نا جڑے بناون والا کہندے تو نہ ڈرے اللہ تو سوا تے مسجد نو آباد کرن والا امام تے خطیب اے جیا ہونا چاہیے جڑا اللہ تو سوا کہندے تو ڈرن والا نہ ہوے. مشرکاں نو اجازت نہیں جو مسجد بناویں. قرآن دا اور مقام یا سورۃ توبہ اکھے ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین. سورۃ دنا سورۃ توبہ. اے میرے سامنے آیت نمبر 113 کھلی ہوئی ہے. اللہ فرماتا نبی سونے نو بھی اجازت نہیں، مومناں نو بھی اجازت نہیں کہ جنہاں دی موت شرک تے آ گئی ہے انہاں واسطے بخشش دی دعا منگن. مارکا سن دے پے ہو استاد جی محلے داری جو ہوئی
ایک بندہ مینوں آکھن لگا استاد جی جے بندہ شرک کران لے دا جنازہ پڑھن لگے تے چپ کر کے کھلوتا رہے. سوال سمجھ آئے؟ میں چپ آتا کھلو جی. میں کہ یہ تو منافقت ہے، یہ تو منافقت ہے، چپ کھلوتا جی. اگلے آخر آیا کھلا ہے. نہیں نہیں، ایک پاسو مسئلہ برادری دا، ایک پاسو مسئلہ محلے دا، ایک پاسو مسئلہ قصبے تے علاقے دا، تے دوجے پاسو ذات اللہ دی. اللہ دے میرا غدار ہے، غدار گناہگار دی تا بخشش ہو سکتی ہے، پر اللہ دے غدار دی بخشش جہاں شرک تے موت آ گئی اللہ دا غدار ہے. ہن پتہ لگدا ہے کہ تیرے دل دا جھکاؤ اللہ دو ہے یا برادری دو ہے، اللہ دو ہے یا محلے داراں دو ہے، اللہ دو ہے یا علاقے قبیلے قوم دو ہے. اللہ اللہ رب العالمین دے قرآن دا انداز تے آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دا فرمان. میری سواری دی لگام پکڑن والیا جے کر تو چاہندے جنت دے نیڑے ہوواں تے جہنم تو پرے ہوواں تا سونا تعبد ولا تشرک به شیئا، اللہ نال شریک نو نہ بناویں. کیوں؟ شرک اینیا وڈا گناہ ہے. رب العالمین دے قرآن دا اشارہ جا سنے. میرے سامنے سورۃ الانعام کھلی ہوئی ہے، مالک کائنات دی لارہم کتاب. فرمایا ولو اشرکوا لحبط عنہم ما کانوا یعملون. آیت نمبر 88 سورۃ الانعام 7-12. 18 نبیاں دا اللہ نے ذکر کیتے کٹھا تے 18 نبیاں دے ذکر کرن تو بعد جا فرمایا ہے جے انہاں تو بھی شرک تھیویں دا تھیونا تا نہیں. انبیاء بڑے گناہاں تو بھی پاک، چھوٹے گناہاں تو بھی پاک، بڑی غلطیاں تو بھی پاک، چھوٹی غلطیاں تو بھی پاک، صغیرہ کبیرہ گناہاں تو پاک، تھیونا تا نہیں. ساری بولی جویں آکھدے نا آکھاں دینوں تے سناواں نو مسئلہ سانوں سمجھایا جے نبیاں تو شرک تھیویں دا لحبط عنہم ما کانوا یعملون. اللہ فرماندا ہے انہاں نبیاں دے سارے اعمال برباد ہو ونجے نا. مارکا سن دے پے ہو؟ مسئلہ کوڑا تو نہیں تھی گیا. ایویں کوڑا ہے جویں کہ میٹھا ہے. کیویں میٹھا؟ جویں تما میٹھا ہوندا ہے میٹھا. توحید جانو سمجھ آ ونجے اس جیاں میٹھا مسئلہ ہی نہیں، تے جانو سمجھ نہ آوے اے جیاں کوڑا مسئلہ ہی کون. اچھا ایک ہور گل، توحید نو منے دے ہو؟ چپ کر گئے ہو، کوئی شک ہی وے اللہ دے بندے ہو. ذوق نال جواب دیو، فرشتے لکھ دے پین کے پتہ نجات دا ذریعہ بنو جے. توحید نال ساڈا ایمان ہے نا. الحمد کل گھن کے والنازسین تک قرآن دا مطالعہ کرو، تلاوت کرو. 6000 تو زیادہ آیات، 540 رکوع، 114 سورتاں، 30 سپارے. پورے قرآن وچ توحید دا لفظ کوئی نہیں وے. سن دے پے ہو؟ توحید دا لفظ قرآن وچ چپ کر بیٹھے ہو. مارکا توحید یہ لفظ قرآن کون؟ یہ کہ مطلب ہے بات استاد جی تانوں اے عرصہ تھی گئے یہ مسئلہ کر کر تے قرآن ہی بڑھ لفظ ہی کون. سنو سنو جگ دے بیٹھے ہو کہ پتہ میری زندگی وفا کرے نہ کرے دل دی تختیاں دے جملہ لکھنا ہے. پورے قرآن توحید دا لفظ کوئی نہیں کہ مطلب اللہ منے دیتا ہے لفظ کیوں نہیں. راہ سن گھنا ہے شرک دی نفی کرے دے ونجو یا توحید ہے. شرک دی نفی کرے دے ونجو یا توحید ہے. پورے قرآن دی شرک دی نفی ہے یا توحید ہے. بندہ کہ میں توحید بیان کرے نا تے شرک دی نفی نہ کرے اے توحید نہیں. اے توحید خیال کرے شرک دی نفی تھی سی تا توحید دا مسئلہ نکھڑ گیا سی. اللہ اللہ تعبد اللہ ولا تشرک به شیئا. آپ نے ان دیہاتی صحابی نو یہ نہیں فرمایا اللہ دی عبادت کیتی رکھیں بس نہ کہ اللہ ہی دی عبادت کریں تے اللہ نال شریک کینو نہ بناویں. جتنے توڑی نفی نہ تھی وے مسئلہ بیان کرن دا حق ادا نہیں تھی دا.
شیخ القرآن مولانا غلام اللہ خان اللہ اللہ ساری جماعت دے بانی فرمینے ہونے ہن اللہ دیاں کروڑا رحمتاں انہاں دی روح دے اوتے فرمینے اللہ مشکل کشا ہے، اللہ حاجت روا ہے، اللہ دات ہے، اللہ عالم الغیب. فرمینے اے توحید نہیں، پہلے نفی کر اور کوئی مشکل کشا نہیں. نفی نہ ہوئے وہ تو توحید دا پتہ لگدا نہیں. اور کوئی مشکل کشا نہیں، اور کوئی داتا نہیں، اور کوئی عالم الغیب نہیں، اور کوئی فریاد رس نہیں، اور کوئی مراداں پوری کرنے والا نہیں. اگر ہے تا کون ہے؟ الا اللہ. اے توحید محمد الرسول اللہ تعبد اللہ ولا تشرک به شیئا. شرک کرن نال سارے عمل برباد. مارکا قرآن دا مسئلہ سچ ہے. شرک کرنے والے دی نماز برباد. گل اوکھی تو نہیں تھی گئی، قرآن دی گل ہی نے. جے شرک کیتا ہے نماز برباد. جی اپنی نماز نہیں پئی تھی اندے پچھوں میری نماز کیویں تھی سی؟ تساں تحقیق کریں دے نہ ہو جے رکھ لو تے اللہ اکبر حاضر پچھو امام دے. یہ نہیں مسئلہ خیال کرے، تحقیق تا کی کرو. جرا مصلی قال النبی صلی اللہ علیہ وسلم الامام ضامن. امام نماز پیا پڑھے رہے، یہ نماز دے دوران امام دے ہاتھ جو لو نکل لئیے ان دی نماز تھی سی؟ چپ کر گئے ہو. وضو جو ٹوٹ گیا نماز تھی سی؟ جی امام دی نہیں تھی تو پچھلے مقتدیاں دی تھی سی؟ انہاں دی بھی نہ تھی سی. امام دی نماز نہ تھی لے پچھلا دی بھی نہیں تھی دیوں دی. شرک کرنے والے دی اپنی نماز پچھلا دی کیویں تھی سی؟ خیال کیتا تحقیق کی کرو ورنہ بندہ گناہگار بنتا ہے. بجائے ثواب دے گناہ پہ لکھی ہوئے بندے کے کھٹا. نماز ان تھی وے فرض عین بھی ضائع تھی گیا ہے، الٹا گناہ بھی کھاتے ہی لکھا گیا ہے. تعبد اللہ ولا تشرک به شیئا. تے دوجی گل توجہ ہے، چار گلاں دسنیاں. لگام پکڑی کھلوتے دیاتی آپ صلی اللہ علیہ وسلم دی سواری دا. آپ فرمینے جہنم تو پرے تھی نہیں تے جنت دے نال تھی نہیں. پہلی گل عبادت اللہ ہی دی کیتی رکھے، اللہ نال شریک نو نہ بناوے. نمبر 2 تو کی الصلاۃ نماز بھی قائم کیتی رکھے. نمبر 3 وتؤتی الزکات زکات بھی دیتی رکھے. نمبر 4 تصل الرحم جیڑا تیرے نال ٹوٹے اس نال جڑ کے راویں. واعف من ظلمک حسن الی من اساء الیک. جیڑا تیرے نال برائی کرے تو چنگائی کر، زیادتی کرے تو معاف کر. جیڑا تیرے کول ٹوٹ کے راویں تصل الرحم تو مل کے ہمیں اس نال رشتہ داری برقرار رکھے. جے اس نال تو بھی ٹوٹ کے ریا گوانڈیاں نال، رشتہ داراں نال، اپنے نال، محلے داراں نال جے کر تو ٹوٹ کے ریا تا آمنا دلال فرمایا جنت دے نیڑے ہون تے جہنم تو دور ہون دا رب العالمین دا وعدہ کوئی نہیں وے. جڑن دی کیویں مثال، معاف کرن دی کیویں مثال. جھنڈا صحابی دے ہاتھ وچ اعلان کرے داند 10,000 دا لشکر نالے تے صحابی اعلان کرے داند مکہ فتح ہون دے موقع تے الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ. اج تا بدلے گھنن دی دیوار ہے. کیویں حضرت بلال دے قدماں وچ، کیویں حضرت بلال دے قدماں وچ کنڈے وچھے نے، سینے تے پتھر رکھے نے، وچ رسی پا کے سنگلاف زمین تے گھسیٹا نے. آمنہ دلال نو پتھراں دا نشانہ بنایا نے. تب تیرے تے کیویں لٹایا نے، بکھرے انگاراں تے کیویں لٹایا نے. لہو مکے دیاں گلیاں دے وچ چلدا ریا کہندا اتے بکھرے انگاراں تے بدن جلدا ریا کہندا. کیڑا صدمہ بڑا سہی تے جو نہیں چاہیا صحابہ نے خدا دے دین نو دنیا تے ٹھمکایا. صحابہ نے لکھاں بھلیاں تے بھٹکاں نو رہلایا. صحابہ نے اج بدلے گھنن دی دیوار آپ صلی اللہ
علیہ وسلم سن گدے فرمایا نہیں صحابی کو جھنڈا گن گنو دوجے دے جھنڈا حوالے کیتا ہی نے فرمایا نے تو اعلان کر الیوم یوم المرحمہ الیوم یوم المرحمہ مکے والا سارے نال زیادتیاں کیتیاں 13 سال اج جواب وچ اساں بھی انہاں نال زیادتیاں کروں پر انہاں دے سارے درمیان فرق باقی نہیں رہندا تے جڑے سارے اکٹھے تھین آمنا دے نال اعلان پہ کرن مکے والے دسو تانوں پتہ ہے کہ نہیں اج کیڑا سلوک میں تواڈے نال کرنا نا سارے مجرم بن کے سر سٹ کے آپ دے سامنے عرض کرن ابا جان بھی تہاڈا بڑا شریف تے نیک بندہ ہے تساں بھی بڑے نیک تے پاک باز بندے ہو سانو چنگائی دی امید ہے آپ نے فرمایا میری برادری تے قوم قبیلہ میں تانوں وہ جواب دیساں ظلم تے زیادتی کرن والا نو جڑا حضرت یوسف علیہ السلام نے ظلم کرن والے بھراواں نو جواب دیتا ہے لا تسریب علیکم اليوم اذهبوا انتم الطلقاء اج ونجو تواڈے تے کوئی الزام نہیں میں آمنا دے نال ساریاں زیادتیاں معاف کیتیاں آپ نے فرمایا دیناکا آخری الفاظ حدیث دے دیناکا چار گلاں تے کو دسیم چا دیہاتی اللہ ہی دی عبادت کیتی رکھے شریک بھی نال کینو نبیاں بناویں نماز دی پابندی کرے زکات بھی دتی رکھے تے قطع تعلق بھی کہے نال نہ کرے جوڑ کے راویں رشتہ داراں نال دوستاں نال بھائیاں نال محلے دار اے چار گلاں تے دسیوں نہیں ہن دین ناکا ہن تا میری سواری دی لگام چھوڑ چا ہٹ گئی ہے بندہ کہ آمنا دے نال واس نسخہ پتہ لگی ہے سوال پیدا کیا آپ نے فرمایا اللہ ہی دی عبادت شریک نہیں کرنا نماز بھی قائم کرے زکات بھی دیویں رشتہ داراں نال محلے داراں نال برادریاں نال سلوک بھی چنگا کریں تے نماز روزہ کی دے گیا حج کی دے گیا اس دا ذکر آپ نے کیتا نہیں روزہ فرض کو نہیں مارکا تے حج آپ نے اس دا ذکر نہیں کیتا جب دے بیٹھے تے تھک گئے ہو ہن سوال ذہن وچ آیا کہ نہیں آیا آپ نے نماز دا ذکر کیتا ہے زکات دا کیتا ہے جوڑ کے راویں قطع تعلق کی کہنا تے روزہ کی دے گیا حج کی دے گیا اصل راز ہے لوگ زیادہ سستی کریں نماز وچ رمضان دے روزے ترک گنے انہیں روزے دار لیکن بہت سارے او روزے دار ہیں جڑے سارا سال نمازاں نہیں پڑھتے تے رمضان دے روزے دے شروع تھی ویندے نا اللہ اللہ بہت سارے او بندے نہ کرن واسطے حج تاں کرو لیکن ہر سال زکات دیونا انہاں نو اوکھا تھی ویندا ہے کیونکہ اصل اہم کام یہ دوہن آپ نے ذکر تاں وی کیتے نماز تے زکات دا تے باقی دو گلاں نال نال آ گئیاں جنت دے نیڑے ہون تے جہنم تو پرے ہون دا نسخہ یاد رکھے زندگی باقی ملاقات باقی وما لینا الا البلاغ